مینوں ایویں لگدا ہے کہ تو مکے دا رہن والا ہے، مینوں ایویں لگدا ہے کہ تو مکے دا رہن والا ہے۔ فرمایا ہاں میں مکے دا رہن والا۔ کہن لگا پھر دوسری گل بھی دس مینوں، مینوں ایویں لگدا ہے کہ تو قریشی ہے۔ فرمایا ہاں میں قریشی ہوں۔ کہندا پھر تیسری گل بھی دس، مینوں انج لگدا ہے کہ تیرے باپ دا نام ابو کہف ہے۔ فرمایا اے بھی گل ٹھیک ہے۔ کہن لگا ایک کم رہ گیا ہے، او مینوں کر لین دے۔ فرمایا او کیڑا؟ کہن لگا اپنی ناف تو اپنی قمیض نو ہٹا، اپنی ناف تو اپنی قمیض نو ہٹا۔ آپ نے فرمایا وہ کیوں؟ کہنے لگا نہیں میں کچھ ویکھنا چاہنا۔ فرمایا بول، انج دس دے۔ کہندا نہیں باقی جڑیاں میں گلاں پوچھیاں نے وہ ساریاں صحیح نے، ہن ایک گل رہ گئی ہے وہ میں اکھی ویکھنا چاہنا۔ فرمایا بولو کیڑی گل ویکھنا چاہدے ہو؟ کہندے ابو بکر اپنی ناف تو کپڑا ہٹا دے۔ آپ نے اپنی ناف تو کپڑا ہٹائے، کپڑا ہٹائے، آپ دی ناف نو ویکھ کے اور راہب اٹھے، آپ دی پیشانی دے بوسے لین لگ پے۔ جدوں واپس بیٹھے آکھیا راہب سارے لوکی تینوں ملن آندے نے، تیری زیارت واسطے آندے نے، میں بھی تیری زیارت واسطے آیا، تو میرے بوسے کیوں لیندا میں؟ کہندے ابو بکر تو نہیں جاندا کہ تو کون ہے، تو نہیں جاندا کہ تو کون ہے، میں جاننا کہ تو کون ہے۔ اے ابو بکر میں تینوں تیری ناف تو کپڑا اس واسطے ہٹائے کہ پہلیاں کتاباں دے اندر نبی آخر الزمان دے ساتھی دا ذکر موجود ہے۔ او دا نام عبداللہ، والد دا نام ابو کہف عثمان، قریش دے قبیلہ بنو تمیم یتیم دے، اور مکے دا رہن والے۔ ایک نشانی او دی لکھی ہے کہ او دی ناف دے قریب جلد دا رنگ کالا ہوئے گا، جویں کوئی وڈا جیا تل بنیا ہوندے۔ میں تیری ناف تو اس واسطے کپڑا ہٹائے تاکہ میں ویکھ سکاں کہ تو اوہی ہے، نبی آخر الزمان دا ساتھی ہے۔ تے میں نشان ویکھن تو بعد میرا فیصلہ ہے کہ تو ہوئی نبی آخر الزمان دا ساتھی ہوئے گا۔ سب تو پہلے ایمان لے کے آن والا بھی تو، سب تو بڑا معاون بھی تو ہی ہوئے گا۔ اے ابو بکر صدیق نے اللہ دا قرآن بھی کہندے، اے میرے نبی دے جڑے صحابہ نے، مثلہم فی التورات ومثلہم فی الانجیل، اے میرے نبی دے جڑے صحابہ نے، انہاں دا ذکر نشانیاں میں تورات وچ بھی بیان کیتیاں نے، انجیل وچ بھی بیان کیتیاں نے۔ جتھے نبی آخر زمان دا ذکر ہے اوتھے نبی دے یاراں دا بھی ذکر ہے، جتھے نبی آخر زمان دا تذکرہ ہے اوتھے او دے یاراں دا بھی تذکرہ ہے۔ اے شان میرے ابو بکر دی، اے
دیتا ہے میں اللہ دا نبی اور رسول آقا اعلان کر دینے کوئی مار دائے کوئی ستان دائے کوئی انکار کر دائے کوئی گلہ کر دائے پر انہاں ساریاں وچوں ایک نظر آدے جڑا آکے قدمی بہ جاندے سینے نال لگ جاندے نالے عرض کر دے سونیا اے منن یا نہ من ابو بکر کل بھی تیرا ابو بکر اج بھی تیرا ہے سونیا میں تیرا غلام سونیا میں تینوں منن والا واں آقا کریم نے سے واسطے فرمایا لوگو میں جدے اتے بھی ایمان پیش کیتے سارے نے تردد کیتے سارے نے سوچ بچار کیتی ہے کسے نے آکھیا میں اج قبول کردہ کسے نے آکھیا شام نو دسدا کسے نے آکھیا میں نہیں مندہ فرمایا اللہ مگر ابو قحافہ دا بیٹا ابو بکر ہوئے جن نے تردد نہیں کیتا جن نے سوچ بچار نہیں کیتی میں آکھیا ابو بکر میں محمد الرسول اللہ اللہ دا نبی اور رسول ابو بکر نے آکھیا سونیا تسا آنکھ چھڑے ابو بکر نے من چھڑے آئے سونیا تسا کہہ دیتا میں رسول ابو بکر نے من لیا تسی رسول کوئی سوال نہیں کوئی جواب نہیں کوئی تردد نہیں کوئی دیر نہیں کچھ بھی نہیں میں آکھیا میں رسول ابو بکر اعلان کر دیتے ابو بکر قبول کر لیا سونیا تسی ای نبی رسول میں ابو بکر تواڈا غلام تواڈا تابعدار تواڈا فرما بردار اے او دورے جدوں کوئی بھی اگے آن واسطے تیار نہیں جیڑا سب تو پہلے اسلام قبول کرے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں سارے انکار کرے کلا اقرار کرے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں سارے سوچ دے ہون ایک اقرار و اعلان کرے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں نال کوئی نہ ہوئے سامنے سینہ تان کے جو کھلو جائے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں لوگ مار دے ہون ڈھال بن کے اتے آ جائے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں لوگ ستان دے ہون جدوں لوگ زخم دین دے ہون جیڑا زخماں تے مرہم رکھ دے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں لوگ کہن تو جادوگر ہے جیڑا رسول اللہ آکھے انہوں ابو بکر آکھیا جاندے جدوں لوگ کہن تو جادوگر ہے اور آکھے تو نبی اور رسول ہے انہوں ابو بکر آکھیا جاندے میرے سونے نبی دا سونا یار ابو بکر میرے پیارے نبی دا پیارا یار ابو بکر صدیق ایک ویلا ایسا جاندے میرا پیارا پاک پیغمبر حرم دے اندر آقا کریم نو کفار آگے ستان دے پینے تکلیف دین لگ پینے ایک آدمی نے اپنا ایک آدمی نے ابو بکر صدیق نو جا کے آکھے آئے اے ابو بکر ادرک صاحبہ کا تو ایتھے بیٹھا ہوئے لوگ تیرے یار نو ستان دے پینے مار دے پینے تکلیف
پہنچاندے پے نے لوگاں دے ابو بکر نے انہا سنیا دوڑ دے ہوئے حرم دے وچ آ گئے مجمع نو چیر دے جاندے نے ٹھکا دیندے جاندے نے نال کہندے نے اتقتلون رجل ان یقول ربی اللہ او لکا تسی اس واسطے انہاں نو مار دے ہو کہ کہندے نے میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے ابو بکر انہاں کہندے جاندے نے اگے ودھدے جاندے نے ابو بکر دی زبان تے نعرے میرے محبوب نو چھڈ دو میرے رسول نو چھڈ دو اگر کوئی مارن واسطے اگے آندے میرا ابو بکر اگے ہو جاندے سٹ خود برداشت کر لیندے آقا کریم نو تکلیف نہیں آن دیندے لوگ مار دے پینے صدیق دفاع کر دے پینے پر اکیلے صدیق نے بے ہوش ہو گئے قبیلے والے اٹھا کے لے گئے اپنی قبیلے دی غیرت جاگیے کہندے نے اگر ابو بکر نو کچھ ہو گیا اسی بدلہ لینے ابو بکر نو کچھ ہو گیا اسی بدلہ لینے سارا قبیلہ بیٹھے ہیں ابو بکر نو ہوش آئے آپ دی زبان پاک تے ایک ہی جملے ایک ہی نام ایک ہی سوال کہندے نے اماں مینوں اے دس دے میرے سونے دا کی حال ہے یہ محبتاں دا تاجدار ابو بکر وفاواں دا تاجدار ابو بکر صداقت دا امام ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اماں منو دس میرے حبیب دا کی حال ہے ان قبیلے والے سن انہاں کہ ابو بکر جدی وجہ نالا سارا رولا پیا تے اسی بھی لوکاں نال لڑن واسطے اتھے وے تلواراں لے کے بیٹھے ہیں کہ اسی تیرا بدلہ لینا ہے اسی تیرا بدلہ لینا ہے تو ساڑھے قبیلے دا فرد ہے تے ابو بکر ویکھنا تو پھر نہ ہو دا ہی لئی جانا ہے جا پھر اسی جاندے پہ ہو تو رہ ہن اتھے کلئی تیرے قبیلے آلیاں نے تیرے نال نہیں ہو ہن ترنا دیکھو نا ساڑھی برادری سانو انہا کو للکارہ دے دے دسی سب کو چھڑ کے پیچھے تر پرنے ہیں لیکن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک ہی جواب دیتا فرمایا پلیو اور چلیو جان دے ہوتے جاؤ جی دے ہاتھ وچ دامن مصطفیٰ ہوئے انہوں کسے دے سہارے دی لوڑی کوئی نہیں محبت نہ کہہ دو سبحان اللہ جی دے ہاتھ وچ دامن مصطفیٰ ہوئے انہوں کسے دی لوڑ کوئی نہیں جاؤ چلے جاؤ اگر جان دے ہوتے صدیق نو کوئی سہارا نہیں چاہیے دا ماں کہنے لگی پتر کچھ کھا پی لے فرمایا اماں پہلا پتہ تے کر میرے سونے دا کی حال ہے انہوں کہندے نے محبت رسول ماں کہنے لگی میں تو نہیں جانتی فرمایا جاؤ میں جمیل کول مسلمان نے خبر لے کے آؤ ماں گئی ام جمیل نہیں دس دی کیونکہ جان دیے ہے ابو بکر دی ماں نے کلمہ نہیں پڑھیا خود آ گئیاں نے آگے آکھیں ابو بکر آقا کریم ٹھیک نے خیریت دے نال نے ماں کہن لگی ابو بکر ہون کھا لے پی لے کوئی طاقت توانائی آ جائے گی فرمایا اے اماں اللہ دی قسم
تو پھر ہن کی کریے اسی دسنا ہن کی کریے فرمایا انج کرو کہ پھر دوویں جنیاں مینوں ذرا میرے سونے دے کول لے چلو کہ لاچار نو لے چلو غم خار دے بوئے تے لاچار نو لے چلو غم خار دے بوئے تے دیدار بنا اس دے درداں دی دوا کوئی نہیں دیدار بنا اس دے درداں دی دوا کوئی نہیں تک سونے دے چہرے نو صدیق نے آکھیا سی اللہ دی قسم مینوں سرکار جیا کوئی نہیں اللہ دی قسم مینوں سرکار جیا کوئی نہیں ماں میں جمیل دے سہارے نال صدیق دار ارکم وال ترے نے آؤ ذرا لے چلو اپنے تخیلات نو اپنے تصورات نو مکے دی اس گلی دے اندر جتھے ایک عاشق سادے اپنے محبوب صادق نو ملن واسطے جاندا پیا ہے آؤ چلیے ویکھیے صدیق دے عشق دی پرواز صدیق دی محبت دی پرواز جدوں دار ارکم دے کول آئے دروازے تے دستک آئی ہے دروازہ کھلے ویکھیا آقا کریم نے صدیق آئے یار آئے محب آئے محبتاں کرنے والا آئے آقا کریم دے چہرے پاک نو میرے ابو بکر صدیق نے ویکھے فرمایا امری سہارا چھڑ دے ماں دا بازو چھڑے ابو بکر اگے ودے میں ابو بکر دے قدمانو ہاتھ لا کے عرض کی دیئے میرے ابو بکر مینوں ایک گل دس دو جسم زخمی چہرہ زخمی ہے چلیا بھی نہیں جاتا سہارے نال آئے ہو ہون سہارے چھڑ دے پے ہو ابو بکر میرے خیالات دی دنیا دے اندر مینوں جواب دے کے کہندے نے ویکھ دے صحیح سامنے کونے محب دے سامنے محبوب آ گیا ہن سہاریاں دی لوڑ نہیں ہن آسریاں دی لوڑ نہیں ابو بکر سامنے آئے لڑکھڑاں دی چال میرے حبیب کھڑے ہوئے اپنے یار نو ویکھے آقا کریم ول ابو بکر قدم بڑھائے چال لڑکھڑائیے آقا کھڑے ہوئے صدیق نو سہارا دیتے بس کر دے چپ کر جا زبان روک لے بند کر لے کچھ نہ بولی کچھ نہ آکھی ابو بکر جنوں سہارا مصطفیٰ دے دے جدا سہارا مصطفیٰ بن جائے او ابو بکر تے تو پونکنا ہے اس ابو بکر دے خلاف گلا کر دے تاریخ دیا جھوٹیاں روایتاں دا سہارا لے کے او دی صداقت انگلیاں اٹھانے مڑ جا رک جا باز آ جا اپنی قبر نو اگ دے نال نہ بھر
پیغمبر دا عرض کی دیئے سونیا کیڑیاں تکلیفاں کیڑیاں مارا صدیقی صاحب اس نو محبت دا عروج آکھیا جاندے ایتھوں ہی محبت شروع ہوندی ہے یا انج کہہ لو محبت نو جڑا عروج ملے ہے میرے صدیق دے قدماں دی برکت دے نال محبت نو جڑی بلندی ملی ہے میرے صدیق دی جتیاں دی برکت دے نال محبت نو جڑی پاکیزگی ملی ہے میرے صدیق دی جتیاں دے صدقے صرف آقا نے نہیں سارے صحابہ نے صدیق دی پیشانی ہوتے بوسا دیتے ہیں اے سونیا اے میرے ابو بکر انیاں تکلیفاں انیاں مصیبتاں کیوں اٹھایا نہیں ابو بکر گویا کہندے پینے میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے غم کیوں میرے پاس آئے آقا آپ کے ہوتے ہوئے غم کیوں میرے پاس آئے آقا آپ کے ہوتے ہوئے اپنا مرنا اپنا جینا اب اسی چوکھٹ پہ ہے ہم کہاں سرکار جائیں ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے سارے محبت میں کہہ دو نا سبحان مصطفیٰ کے ہم سفر ابو بکر سارے میرے نال جواب دیو میرے نعرے دا مصطفیٰ کے ہم سفر سارے بولو اونچی آواز نال مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر کون ابو بکر کسی شاعر نے آکھیا نا کہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی سارے اچھی گا دو سبحان اللہ اور یاد رکھیو آج صدیق دی محبت جو سبحان اللہ کو میں نبی دے ممبر تے بہ کے تو انہوں ضمانت دے کے جاندہ پیا کہ جنت دا سبب بن جائے گی انشاءاللہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اور سنیے گا کہ عرشاں دا لاڑا ٹکیا ویڑے
صدیق دے عرشا بازار ٹکیا ویڑے صدیق دے کہندے فرشتے ہون گے بھئی قسمت صدیق دی کہندے فرشتے ہون گے بھئی قسمت صدیق دی اور سانوں کوئی پوچھے نا کہ تسی کیوں صدیق صدیق کر دے ہو انیاں محبتاں تے عزتاں کیوں کر دے ہو او دا جواب شاعر دیندا ہے کہ ساڈے جسم چ شوق نہیں خون غیر دا ساڈے جسم چ شوق نہیں خون غیر دا اسے لئی اسی کر دیاں عزت صدیق دی ایسے لئی اسی کر دیاں عزت صدیق